امام حسین بادشاہ دی آمد تے بلند صلوات اللہ آج جشن پڑھنا ہے سی رومنا کہنی سب تو پہلے سارے جتنے عزادار مولا دے پاک جشن تے ہیں بادشاہ دی آمد دی مبارک باد کل دی وی سرکار مولا غازی عباس دی سارے عزاداراں کو میں مبارکباد دینا مولا بھائی مبارک علی دا پر خلوص اہتمام بارہواں شہنشاہ سخی اپنے دربار چ قبول فرما جان دیو جڑا کچھ اساں جشن پڑھدے ہیں محبت ہے جو آخر نے تشریف گرنا وائے دعا کر چھوڑیے مولا ساریاں دے مال رزق عزت چ اضافہ فرما بھائی غیور دی مولا زندگی دراز فرماوے مولا دشمنان دا وار خطا فرماوے مولا نند بابے دے چاچے حافظ محمد علی خان دے درجات بلند فرماوے بلکہ جتنے مولا دا ذکر کر کے ٹر گئے مولا ساریاں دے درجات بلند فرماوے جڑے سن کے ٹر گئے مولا ساریاں دے درجات بلند فرماوے ایک دا ایک مصرع قصیدے دا تے حاج صاحب دے حوالے میں کسے دل وچ کوئی وسد ہے کسے من وچ کوئی رہند ہے کسے دل وچ کوئی وسد ہے کسے من وچ کوئی میرا دل ہر تو آلہ ہے جو ایندے وچ علی سرکار محمد مصطفیٰ حسنین دا پاک نانا معراج تے گیا آواز قدرت اے میرا محبوب تے کو عرشاں دی سیر کرائیں میں تیرا میزبان تو میرا مہمان کیویں گزریے میں جو تک معراج تے سدائے سرکار محمد مصطفیٰ دی آواز آئیے تیری مہمان نوازی دے ودا سرکار محمد مصطفیٰ پوچھے بلین ہے تو علی وانگو یا تیری جا علی رہندے آواز قدرت آئیے میرا محبوب سن میں تو جے پوچھیا دساں تے کون
ਰਹੇ ਮੋ ਸਕਿਨ ਈਂਦਾ ਉਠਾਤਾ ਆਰਜ਼ੀ ਰਹਾ ਮੌਲਾ ਵਸਤਾ ਰੱਖੇ ਹੱਥਾਂ ਨੌਕਰੀ ਦੁਆ ਹੋ ਗਈ ਸੈਯਦਾਦੇ ਦੇ ਹਵਾਲੇ ਮਿੰਬਰ ਹੱਥ ਚਾਹੋ ਜਿਤਨੇ ਆਜ਼ਾਦ ਆ ਰਹੇ ਹੋ ਮੈਂ ਸੈਯਦ ਇੱਕ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਮੈਂ ਸ਼ਫਕਤ ਦੁਆ ਮੰਗਦਾ ਵਸਨ ਪਏ ਮੁਰਤਜ਼ਾ ਵਾਲੇ ਆਜ਼ਾਦਾਰਾ ਦਹਨੋ ਕਰ ਵਸਨ ਪਏ ਜਿਥਾਂ ਕੋਈ ਮਾਤਮੀ ਰਹਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾ